محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابان جنہاں دینے خدا نو رنگ چالایا صحابان جنہاں دینے خدا نو رنگ چالایا صحابان آمنا صدقنا کہا فرمان نبوی تے آمنا صدقنا کہا فرمان نبوی تے جنہاں سب کچھ خدا دینا تو لٹوایا صحابان جنہاں سب کچھ خدا دینا تو لٹوایا صحابان محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابان ہر ایک بستی تے قریہ وچ خدا دا دین پہنچایا ہر ایک بستی تے قریہ وچ خدا دا دین پہنچایا جنہوں لوگاں نبی دا نام چمکایا صحابان جنہوں لوگاں نبی دا نام چمکایا صحابان جنہاں دینے خدا نو رنگ چالایا صحابان ابو بکر عمر دے نال رسا کون کر سکدا ہے ابو بکر عمر دے نال رسا کون کر سکدا ہے رسول اللہ جنہاں نو کول سنوایا صحابان رسول اللہ جنہاں نو نال سنوایا صحابان جنہاں دینے خدا نو رنگ چالایا صحابان باہر صورت باہر رنگ امن دعوت یا جنگ باہر صورت باہر رنگ امن دعوت یا جنگ جنہاں یاری وفاداری نو ٹھمکایا صحابان جنہاں یاری وفاداری نو ٹھمکایا صحابان حسین ابن علی شیر جلی دی شان کیا پوچھدا ہے حسین ابن علی شیر جلی دی شان کیا پوچھدا ہے جنہاں کربل دے وچ سب ساتھ لٹوایا صحابان